تہانوں تاں سندیاں وڈے ہوئے آں جی، تہانوں سن سن۔ کوئی غلطی آ، کوئی چکر نئیں۔ کہہ رہے نیں تہانوں سن سن کے تاں وڈے ہوئے آں۔ یار، شکر اے اس دی ذات دا کہ اینی عمر اے، اجے وقت دا کوئی پتہ نئیں۔ کتنی عمر ہو گئی سائیں جی؟ 87 سال ہوسی، 86، 87۔ بس، ہاں، لگدے تسیں 57 سالاں دے او۔ ہاں۔ 57 سالاں دے لگدے نیں۔ 57 سالاں دے لگدے او۔ تے میں اوتھے امریکہ دے وچ اس وقت بش سی۔ ٹھیک اے۔ اچھا۔ 15 دن واشنگٹن وچ رہیا۔ اچھا جی۔ بش دا پروگرام کیتا، بش دی بیگم دا کیتا۔ کیا بات ہے جی، کیا بات۔ مشرف صاحب۔ اس توں بعد تے فیر گئے سی، مشرف دے ساتھ گیا سی، مشرف لے گیا سی۔ ٹھیک اے۔ بات تے وی کردے رہے آں۔ واشنگٹن دے وچ میں دو واری آ ہو چکا۔ تے کیلیفورنیا گئے او؟ کیلیفورنیا۔ امریکہ دے وچ ای کیلیفورنیا۔ پچھ رہے نیں کیلیفورنیا گئے او؟ شاید گئے ہوساں، مینوں کیونکہ وقت دا کوئی پتہ نئیں ہوندا، کوئی ناں نئیں یاد ہوندے کیہڑے کیہڑے شہر وچ گئے سی۔ ہاں، ہاں۔ واشنگٹن دے وچ تاں خود میں گیا سی نا، اس وقت مشرف صاحب نے کتاب وی کڈھی آہی۔ ٹھیک اے۔ اچھا۔ اس رنگا ماں نے کسے نے جامنا نئیں۔ نیک آدمی سی۔ بش؟ نئیں، نئیں۔ مشرف صاحب۔ اچھا۔ اچھا۔ بش نال گیا سی نا لے کے۔ ہاں۔ صوفی پروگرام، صوفیاں نوں مندا۔ میوزک نوں بہت مندا۔ ہاں جی۔ ہاں، میوزک دے نا ساریاں نوں مندا۔ ہاں۔ میوزک دے بارے سب کجھ جاندا۔ اچھا جی۔ تے جیتا چر رہیا، میں فیر اوندا پتر وی آہے، پتہ نئیں اوہ امریکہ دے چ وی آہے۔ امریکہ ای اے۔ ہاں؟ امریکہ اے۔ اوہناں دی فیملی۔ امریکہ سائیں جی، اودوں آپاں گھر وی گیا ساں۔ اوندے گھر جا کے، اوندے پتر دے گھر وی گیا میں۔ ٹھیک اے۔ اوندے نال اک واری ملیا وی ہاں، پروگرام وی کیتا۔ اس توں بعد چلے گئے آں کہ اوندا پتر دی شکل وی اوویں ای اے جیویں مشرف دی اے۔ ہاں، ہاں۔ پر دل لڑدا اے، ہور کجھ نئیں ہوندا۔ ہاں، ہاں۔ تے تہانوں فیر ایہہ لوٹی دا ویلے دا یاد ہے کوئی؟ جدوں پاکستان تے ہندوستان علیحدہ علیحدہ ہوئے نیں۔ اس وقت 10 سال دی عمر اے میری۔ 10 سال؟ 10 سال، تے ہن تہانوں یاد ہوسی کافی کجھ۔ اور چنگا بڑا سنبھالا اے یار۔ تسیں ایتھے آ جاؤ۔ 10 سال دی عمر وچ کس نوں نئیں پتہ؟ ہاں، ہاں۔ کوئی دسو خاں اس ویلے کی ہویا؟ یار، کی دسیے؟ ہاں۔ نئیں دسیا جاندا کہ جیہڑے مسلماناں حال کیتے نیں، اوہ وی نئیں ویکھے جاندے، جو اتھوں دے حال ہوئے نیں، اوہ وی نئیں ویکھے جاندے۔ واقعی۔ دوواں سائیڈاں توں ای اوہی قتل تے اوہی سارا۔ پر اصل مقصد اے، حضرت بابے بلھے شاہ اک شعر فرمایا۔ جی۔ رام داس کتے فتح محمد۔ ایہو قدیمی شعر۔ رام داس کتے فتح محمد، تے جگ تے پے گیا شور، مٹ گیا دوہاں دا جھگڑا، بلھا نکل گیا کوئی ہور۔ واہ واہ۔ کیوں ایہہ گوریاں دی سیاست آہی۔ ہاں، ہاں۔ تے آ رام تے آ رحیم، رام تے رحیم وچ کوئی فرق نئیں۔ کوئی فرق نئیں۔ احد احمد وچ کوئی فرق نئیں۔ صرف اوہ دنیا لوکاں نے فرق پا دتا اے۔ جی ہاں۔ اوہ اک حضرت خاکے شاہ نے اک شعر لکھیا اے، مسلماناں نوں ڈوبن مولوی۔ ہاں۔ مسلماناں نوں ڈوبن مولوی، ہندوآں نوں ڈوبن پاندے۔ ہاں۔ دین مذہب دی خبر نئیں رکھدے تے جھوٹ وچن پئے کاہندے۔ آکھ حضرت خاکے شاہ، ایہناں رب تے نئیں جانا، اوہ جیہڑے ایویں نیں لڑھ جاندے۔ واہ واہ۔ کہ ایہناں نوں موت نئیں یاد کہ اسیں مرنا اے۔ جس نوں مرن یاد اے نا، میں مرنا اے، اس نوں سارا شیشہ یاد آ جاندا اے۔ ہاں۔ اس وقت خوف آ جاندا اے۔ تے جنہوں مرن دا پتہ ای نئیں، اوہنے کی خوف آؤندا؟ بہت سوہنی گل، بہت سوہنی گل۔ ان پڑھ ہووے گا، اوہ ڈرے گا، میرے اتے کوئی ایہو جیہا مسئلہ نہ ہووے۔ ہاں۔ اوہ خوف کھاسی۔ تے یا پڑھیا ہویا ہوسی زیادہ، اوہنے کوئی نئیں خوف آونا۔ ہاں، ہاں۔ کیوں؟ آ ایں نہ کیتی تے ایں کر لے۔ بالکل۔ صحیح گل۔ بالکل صحیح۔ حقیقت وچ جو بابا فرید لکھ گیا، اوہ وی حقیقت ہے۔ اوہ وی حقیقت۔ آپ لوک بانیاں بولدے نیں۔ ہاں جی۔ بابا فرید دیاں بانیاں بولدے نیں۔ ہاں جی۔ تے مختصر حالات نامہ حضرت بابا فرید دا۔ ہاں جی۔ جتھوں جمیا تے جتھے ہویا تے جتھے گزاری۔ 36 سال عمر گزاری، 36 سال دا واقعہ دل تے لکھیا ہویا کہ سرکار دی پیدائش ملتان شریف ہے۔ ہاں جی۔ ملتان دے پیداوار، آپ دے گرنتھاں دے وچ ہووے گا۔ ہاں جی۔ جی۔ کوتوال کوٹھا گراں دا نام ہے جتھے بابا فرید جمیا۔ سرکار دا مختصر حالات نامہ ہے۔ شروع تے لکھیا ہے کہ بیٹھ کے الف اللہ نوں یاد کریے، اللہ بادشاہ نبی وزیر سائیں۔ نبی صاحب سرتاج کل انبیاء دا، ولی ہک توں ہک امیر سائیں، درجے بہ درجے۔ روشن پاک نبی دا دین سچا، جیہدی آل وچوں دستگیر سائیں۔ چشتی چن چراغ ای پیر بخشا، جیہدے نام فرید فقیر سائیں۔ واہ، واہ۔ بے بندگی رب دی کرو بابا، تسی راہ فقیری دا ملنا جے۔ متی ڈے فرید نوں نت ماہے، بیٹا کہیں نے ساڈے چلنا جے۔ جنگل پھردیاں نوں کئی سال ہوئے، کرکن جوواں تے لمبڑے وال ہوئے۔ ماں نے لیک چھکی، دو تن وال ٹٹے تے بابا فرید صاحب دی سی نکل گئی۔ ماں نے سوچیا، سوچ تے آکھیا کہ دو تن وال ٹٹے تے آپ دی سی نکل گئی۔ تے جنہاں رکھاں دے پتے کھاندا وتیا، رب نے انہاں دے وچ وی جان پائی ہوئی۔ پائی۔ فرمایا، بکھ تس دا نفس نوں دے روزہ، روٹی کاٹھ دی پھڑ اعتبار کر کے، جتھے بکھ لگی اینوں چک ماریو، صبر دے سہی قدرت حساب کر کے۔ واہ۔ سرکار نے کئی سال کٹے، فقیری آ لے لئی، فقیری پا لئی۔ اک سکے کریر دے ہیٹھ آ کے پے رہیا، فقیری دا جذبات آیا تاں نہ جھلیا گیا، نیند آ گئی۔ اوہ سکے نوں قدرت نے ہرا کر دتا، اوہنوں باٹا لگ گیا۔ اتے آ کے چڑیاں بہہ گئیاں، انہاں چوں چوں کیتی تے منہ چوں بد دعا نکل گئی۔ آکھیا، جاؤ چڑیاں، شالا مر ونجو، آئی نیند فرید فقیر نوں۔ جے تک چڑیاں ساریاں ڈگ کے مر گئیاں۔ بابا فرید صاحب ویکھیا تے انہاں آکھیا، اوہ کتے سال عبادت کیتی تے ساری ایتھے نقصان، انہاں نہ میرا کیتا نہ کجھ، تے سارا کجھ میں ایتھے ہی ونجا دتا۔ دل چ میں نے ٹکانا بنھ لیا کہ مار کے جیوا لئی، ہن میں فقیری پا لئی۔ غیبی آواز آئی، آپ سجدے پے گیا، آرزو کیتی، مولا جو کوئی غلطی ہوئی معاف کر۔ آواز آئی، فرید توں دعا کر، چڑیاں زندہ ہو جاوسن۔ سرکار دا مختصر حالات نامے چ لکھیا ہے، بابا فرید چڑیاں زندہ کردا ہے تے فرماندا ہے، بلھے فقر آوازاں بولدے نی، بلھے فقر آوازاں بولدے نی، ربا معاف کریں تقصیر نوں جی۔ چڑیاں زندہ ہوئیاں پیر بخشا، آیا ترس فرید فقیر۔ چڑیاں زندہ ہو گئیاں، دل چ میں نے ٹکانا بنھ لیا، فقیری ہن میں پا لئی۔ یا میں دا لفظ آیا، قدرت نے غضب دی پیاس لا دتی۔ نظر کیتی، 12-24 کوہ تے اک لڑکی کھوہے توں پانی بھردی پئی، اوہدے کول گیا چلا، زمین دی کشش کر کے۔ جا کے اوہدی ذات، اوہدا ناں بجھیا، بجھ کے تے پانی منگیا۔ فرمایا، رنگ رتڑی اے کھوہیوں بھری پانی، باہو بیٹڑی اے کسے مہر دی جی۔ سانوں نام اللہ دے بی بی آپ دینا، پیاس لگی اے دھپ دوپہر دی جی۔ لڑکی بوکا بھریا، زمین تے سٹیا تے چوئے نال اک گھڑے چ پایا۔ تے نظر کیتی، فرمایا، چڑیاں نہیں نی مار کے زندہ کر لیسی، ٹھہر کے پانی پینا پوسی۔ بابا فرید دی میں اوہ ٹٹ گئی۔ ایہہ نوجوان لڑکی تے ایہنے وی کینوں دسیا بئی چڑیاں زندہ کی کر کے آ گیا؟ آکھیا، تے تینوں کنے مینوں دسیا کہ میری ذات تے میرا نام؟ بابا فرید صاحب سوچیا، سوچ کے آہندا، فیر فکر فرید دا بجھ لیندی۔ سوچیا کہ ہووے نا، ایہدے ہتھاں دی کتی ہوئی چھلی لاواں تے 12 سال کھوہ چ لٹکا تاں فقیر ہونا۔ فرمایا، اے لڑکی، مینوں ایہہ دس کہ توں نوجوان ایں، اینی عمر وچ توں کتھوں پائی؟ فرمایا، فرید، میں جنگل تڑاں نے چلے نہیں کٹے۔ میں جوان سی، خاوند ندان سی۔ اوہ بچہ سی، پہلی رات سہاگ دی لے کے کول پے گئی۔ ادھ رات اگے، ادھ رات پچھے اوہنے منگیا، اماں پانی۔ ادھ اڑونجا کر لیا، پانی دا 10 کٹورا بھر لیا۔ جے کول آئی تے اوہنوں نیند آ گئی۔ سوچیا، ستے نوں اٹھاواں گی، خدا دی دینے دار ہوساں۔ جداں اٹھیا تاں پیواواں گی۔ ساری رات کھڑی رہی آں۔ بابا فرید سوچیا کہ بھئی گل تاں بڑی اس نے راز دی پائی، اک رات چ پائی۔ آہندی، غین غزل وجی پہلی رات والی، میرے خاوند کہیا اماں آپ دینا۔ میں اوہ 10 کٹورا بھر کھلی، نہ اس منگیا تے نہ میں جواب دینا۔ فجر ہوئی تے پیتا ای او پیر بخشا، اس پیتے دا رب ثواب دینا۔ فرید، میں تے اک رات وچ پائی۔ جے آپ بابا فرید نے فکر پے گیا، اوہنے چھلی آلا سوچ کر لیا تے لڑکی دا جواب آ گیا۔ آہندی، فیر فکر فرید دا بجھ لیندی، فیر فکر فرید دا بجھ لیندی، توں فیر دینے دا اقرار کیتا۔ ننگے سر تے چک گھڑا لیندا اے، اوہدے خاوند دا جا دیدار کیتا۔ اٹھ کے دوہاں جیاں نے قدم چمے، دتی چھلی تے بہت پیار کیتا۔ پر پٹھا ہو کے کھوہ وچ لٹک رہنا یا تے ایتھے حکم رب غفار کیتا۔ سوچیا، آکھیا، فرید، جا، ہن جا رہیا ایں، دعا لئی جا۔ آکھیا، دے بی بی۔ دعا دیندی کیہڑی کہ جیہڑی فیض جتھے ہوندا جاری آ۔ فرمایا، خواجہ قطب الدین، خواجہ قطب الدین تینوں جاگ لائی، تیری فیض اے تے خواجہ قطب الدین آ، اجمیر شریف۔ خواجہ قطب الدین تینوں جاگ لائی، خاص خضر دریاواں دا پیر، خاص خضر تے مہتر علیہ السلام، خاص خضر تے مہتر اغوا کیتا۔ متاں فریدیا رب توں بھل جاویں، او کچھ ہووی تے رب دے ناں دتا۔ جاگ نالوں جاگ ونڈی جاویں۔ میں تینوں دساں کہ بابا فرید دا سارا زندگی دا حالات نامہ سارا دل تے لکھیا ہویا۔ واہ جی واہ، واقعی بڑی یادداشت اجے وی پوری کر۔ ہاں جی۔ بہت اچھا۔